الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبيين. حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت والثناء بعد. عاجزانہ مخلصانہ دعا ہے حق تعالی جل شانہ بندہ ناچیز نو ہر شر گناہ تو محفوظ فرمائے. تہانو مینو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. جناب دے سامنے کیونکہ ماہ سفر المظفر دا مبارک مہینہ ہے، اس مہینے دے اندر اولیاء کرام مشائخ اعظام دے عرس مبارک ہوندے نے اس واسطے پچھلے جمعۃ المبارک نو جناب دے سامنے شان اولیاء عظمت اولیاء دے حوالے دنال جناب دے سامنے گفتگو کیتی سی. اگلے جمعۃ المبارک تو پہلے
عرس جناب سیدنا علی بن عثمان المعروف داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ دا عرس مبارک اگلے جمعۃ المبارک تو پہلے آ جائے گا، اس واسطے موقع دی مناسبت دے نال جناب دے سامنے اج دے جمعۃ المبارک دے خطبے دے اندر ذکر سیدنا داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ جناب دے سامنے کرن دا ارادہ ہے۔ اللہ تعالی اپنے پیاریاں دے صدقے سانو زندگی دین اسلام والی اور موت کامل ایمان والی عطا فرمائے، اولیاء کرام دے نقش قدم تے چلن دی سانو توفیق عطا فرمائے۔ دوستان گرامی، داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دا ذکر خیر کرن تو پہلے جناب نو ایک المستدرک علی الصحیحین دے وچوں ایک حدیث پاک سنا کے پھر داتا صاحب دا ذکر خیر جناب نو سناواں گے۔ حضرت سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ آپ راوی نے آپ فرماندے نے طائف دے علاقے دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ دا وصال ہویا۔ حضرت سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ طائف دے علاقے دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ دا جس وقت وصال مبارک ہویا، غسل کفن دیتا گیا، سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ویکھیا کہ ایک پرندہ آیا ہے، آ کے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ دے کفن مبارک دے اندر ایک پرندہ آگے چھپ گیا ہے۔ آپ فرماندے نے میں اس سارا منظر ویکھ رہا سا، غسل کفن دیتا گیا، جس وقت نماز جنازہ دا وقت آیا، فرماندے نے کہ نماز جنازہ پڑھان واسطے مسلے تے جڑے امام نماز جنازہ واسطے کھڑے ہوئے نے نا، او مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دے پتر حضرت محمد بن حنفیہ رضی اللہ تعالی عنہ، حضرت محمد بن حنفیہ رضی اللہ تعالی عنہ بابا جی اتھے آجو پکے تھے حضرت محمد بن حنفیہ رضی اللہ تعالی عنہ حضرت محمد بن حنفیہ رضی اللہ تعالی عنہ
آپ نماز جنازہ پڑھان واسطے جس وقت مصلی امامت تے کھڑے ہوئے نے نا، توجہ رکھنا دوستان گرامی، اندازہ کرنا کہ ایک پاسے وصال فرمان والے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے، یعنی اہل بیت کرام دے گھرانے دے فرد نے، حضور دے چاچے دے پتر حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ بن عباس اہل بیت وچوں نے، اگے مصلی تے نماز جنازہ پڑھان والے بھی اہل بیت وچوں، مولا علی دا پتر حضرت محمد بن حنفیہ نے، حضرت سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ حضرت مولا علی شیر خدا دے بیٹے محمد بن حنفیہ نے نماز جنازہ پڑھائی تے فرماندے نے 4 تکبیرہ آپ نے پڑھائیاں۔ نماز جنازہ دے کنیاں تکبیرہ آکھیاں؟ 4 تکبیرہ، جویں اسی نماز جنازہ پڑھی تے 4 تکبیرہ پڑھنے ہیں۔ دوستان گرامی، پتہ چلیا خوش نصیبہ سانو او عقیدہ تے مذہب ملے آئے جویں نماز جنازہ نماز روزہ آسا کرنے ہیں، یعنی ساڑھے جنازے اوے ہی پڑھے تے پڑھائے جاندے نے جویں حضور دی اہل بیت نے جنازے پڑھے نے تے پڑھائے نے، ساڑھے جنازے الحمدللہ اوے ہی پڑھے پڑھائے جاندے نے جویں حضور دے یا صحابہ نے پڑھے پڑھائے نے یا حضور دی اہل بیت نے پڑھے تے پڑھائے نے۔ بولو اچھوانا سبحان اللہ۔ دوستان گرامی توجہ رکھنا، حضرت سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، میں حیران سا کہ ایک پرندہ آیا حضرت عبداللہ بن عباس دے کفن مبارک دے اندر آ کے پرندہ چھپ گیا۔ فرماندے نے میں آج حیران ہو ہی رہا سا، المستدرک دی حدیث پاک ہے، فرماندے نے میں آج حیران ہی ہو رہا سا، میں ویکھیا جدو حضرت عبداللہ بن عباس نو قبر دے اندر اتاریا جا رہا سی تے حضرت سعید بن جبیر فرماندے نے میں آج حیران ہو ہی رہا سا، پہلا منظر ویکھ کے تے میری حیرت انتہا ہو گئی جس وقت حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نو قبر دے اندر اتاریا جا رہا سی تے فرماندے نے قبر دیاں کندھاں دے وچوں انہاں قرآن پاک دی آیات دی تلاوت ہو رہی سی، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ دی آواز آ رہی سی۔ دوستان گرامی توجہ ہے ایک دفعہ بولو یار سبحان اللہ۔ عزیزان گرامی، سیدنا داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ اونا خوش نصیبہ دے وچوں نے کہ جنہاں نو رب نے اے شرف عطا فرمایا ہے، اونا خوش نصیبہ دے وچوں نے جنہاں لوگاں دا دنیا تے آنا بھی کمال ہوندہ ہے تے دنیا تو جانا بھی کمال ہوندہ ہے۔ دنیا تے آنا بھی کمال تے دنیا تو جانا بھی کمال ہوندہ ہے۔ دوستان گرامی، جناب داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ نو میں انشاءاللہ تعالی ابتداء دے اندر آپ دا شجرہ مبارک بھی دسانگا۔ 8 واسطے دنار تقریباً داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ دا سلسلہ نسب مولا علی شیر خدا دنال مل جاندہ ہے، یعنی آپ حسنی حسینی سید نے، حسنی حسینی سید نے حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ۔
عزیزان گرامی جنہ دے بارے رب العالمین نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ عزیزان گرامی انہاں لوگاں دے وچوں نے جناب داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ جنہ لوگاں دا آنا بھی کمال ہوندا وے جنہ دا جانا بھی کمال ہوندا ہے آنا بھی کمال ہوندا وے انہاں دا جانا بھی کمال ہوندا وے۔ دوستان گرامی سن 400 ہجری دے اندر غزنی شریف دے اندر افغانستان دے اندر داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ سن 400 ہجری دے اندر آپ دنیا تے تشریف لے کے آئے نے۔ ہندوستان دا علاقہ ہے غزنی شہر ہے ایک محلہ جلاب ہے ایک محلہ حجویر ہے ایک محلے دے اندر آپ دے نانکے وسدے نے دوسرے محلے دے اندر آپ دے دادکے وسدے نے تاوا سے آپ نو داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ جلابی بھی آکھیا جاندہ وے حجویری بھی آکھیا جاندہ ہے۔ بولو یار سبحان اللہ، جلابی بھی آکھیا جاندہ ہے حجویری بھی آکھیا جاندہ وے۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جناب سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ دناجے سویلے مولا علی شیر خدا دا نکاح مبارک ہویا وے۔ سیدہ کائنات دی مولا علی دنال دے سویلے شادی ہوئی ہے۔ عزیزان گرامی توجہ رکھنا میں داتا صاحب دا شجرہ نسب دسن لگا ہوا مولا علی شیر خدا آپ دی جس ویلے سیدہ کائنات دنال شادی ہوئی ہے رب العالمین نے جڑا پتر عطا فرمایا وے اس پتر دا نام مولا حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ مولا حسن امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ نو رب نے پتر عطا کیتا وے جنہ دا نام سید زید رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ سید زید نو رب نے پتر عطا کیتا جنہ دا نام جناب سید حسن اصغر یا حسن ثانی رحمت اللہ تعالیٰ علیہ۔ سید حسن اصغر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اگر رب نے پتر عطا کیتا جنہ دا نام سید ابو الحسن علی رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ سید ابو الحسن علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو رب نے پتر عطا کیتا جنہ دا نام سید عبداللہ رحمت اللہ تعالیٰ علیہ جنہ نو شاہ شجاع بھی آکھیا جاندہ وے۔ سید عبداللہ نو رب نے اگے پتر عطا کیتا جنہ دا نام سید عبد الرحمن رحمت اللہ تعالیٰ علیہ ہے۔ پھر سید عبد الرحمن نو رب نے پتر عطا کیتا جنہ دا نام نامی اسم گرامی سید علی رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ سید علی نو پھر رب نے پتر عطا کیتا وے جنہ دا نام سید عثمان ہے۔ سید عثمان نو پھر رب نے جڑا پتر عطا کیتا ہے انہ دا نام پھر علی رحمت اللہ تعالیٰ علیہ ہے۔ اے اوہی علی بن عثمان نے جڑے تیرے بھی داتا نے میرے بھی داتا نے۔ بولتا سی یار سبحان اللہ، یعنی اندازہ کرنا جناب داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا ذاتی نام علی ہے، آپ دے والد گرامی دا نام عثمان ہے، پھر آپ دے دادے دا نام پھر علی ہے، والد دا نام عثمان ہے، دادے دا نام علی ہے، یعنی والد دا نام عثمان تے آپ دے پھر والد دا نام علی سی۔ حضرت عثمان نے اگے اپنے پتر دا نام داتا صاحب دا نام علی رکھیا وے، یعنی اندازہ کرنا جناب سید عثمان دے ایک پاسے علی ہے دوسرے پاسے بھی علی ہے، درمیان دے اندر عثمان نے پتہ چلیا آپ دے نام نامی اس میں گرامی دس دے پہنے جیڑا جناب سیدنا عثمان تے انگلی اٹھائے گا انہ تے تبرہ بازی کرے گا او دروی علی ہے اے دروی علی ہے۔ پتہ چلیا میں دسنا چاہنا یعنی جناب عثمان دی شان کیے جڑا عثمان تے انگلی اٹھائے گا او دروی علی ہے اے دروی علی ہے۔ پتہ چلیا جیڑا او دروں آوے گا او دروی منہ بنن والے علی
ادھروں آوے گا اگوں منہ بنن والے علی نے بولتا صحیح یار سمجھ آئی تا سبحان اللہ حضور دے یاراں دیا شانہ ایک کوئی ایمے گال نہیں ہے رب حفاظت کرنے والا وے عزیزان گرامی یہ شجرہ نصب داتا علی جویری رحمت اللہ تعالیٰ علیہ دا آپ حسنی حسینی سید نے عزیزان گرامی جناب محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا ایک دینی درسگاہ ہے ایک مدرسہ وے ابتداء دے اندر جناب داتا علی جویری رحمت اللہ تعالیٰ علیہ محمود غزنوی دے مدرسے دے اندر دینی تعلیم حاصل کر دے رہے نے داتا علی جویری پڑھ دے رہے نے محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ ایک دن جس ویلے مدرسے دا دورہ کرنوا سے آئے نے مدرسے دے اندر جس وقت آپ دے تشریف آوری ہوئی ہے سارے مدرسے والے نے استادہ نے طالب علمہ نے محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ کیونکہ عادل بادشاہ سن انہاں دا ادب کرنے واسطے تعظیم کرنے واسطے انہاں دا استقبال کرنے واسطے استاد بھی مدرسے دے شاگرد بھی انہاں دا استقبال کرنے واسطے گئے نے داتا علی جویری رحمت اللہ تعالیٰ علیہ توجہ رکھنا عزیزان گرامی بچپن دے زمانے دے اندر داتا علی جویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی طبیعت دے اندر رب العالمین نے اپنے پیارے ولیاں والی وہ ساریاں صفتہ رکھ چھڑیاں سن ساریاں صفتہ رکھ چھڑیاں نے عزیزان گرامی آپ دی طبیعت دے اندر بڑی سنجیدگی ہے توجہ رکھنا دوستان گرامی علم دین پڑھ رہے ہیں باقی سارے استاد بھی دے طالب علم بھی محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا استقبال کرنے واسطے تشریف لے گئے تے داتا صاحب جڑے نے نا آپ اپنی کتاب دا مطالعہ کرن دے اندر اتنے محو تے مصروف سن آپ نو خبر ہی کوئی نہیں پتہ ہی کوئی نہیں کون آیا ہے تے کس واسطے آئے نے اتنے مصروف نے پڑھائی دے اندر دوستان گرامی محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ جس وقت استادوں نے ملے طالب علماں نے ملن تو بعد ویکھیا جس وقت آپ دے جڑے استاد نے نا داتا صاحب دے انہوں نے داتا صاحب دی توجہ دلائی فرمایا اے علی بن عثمان بیٹا ذرا اپنا سر اٹھا کے ویکھ کے صحیح کون آئے نے اپنے مدرسے دے اندر توجہ ہے نا یار بولو سبحان اللہ فرمایا اے علی ویکھو دے صحیح سر چوک کے ویکھو اپنے مدرسے دے اندر کون آئے نے وقت دے بادشاہ دے حکمران نے عادل بادشاہ نے محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ داتا صاحب نے جس وقت بچپن دے زمانے دے اندر تقریباً 10 سال دی عمر مبارک ہے آپ دی آپ نے اپنی نگاہ ولایت اٹھا کے جس وقت محمود غزنوی پر ویکھیا تے محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ تقریباً اجے 10 سال دی عمر ہے داتا صاحب دی تے داتا صاحب دیاں اکھاں وچ اکھاں پا کے ویکھ نہیں سکیا بولو تو صحیح یار 10 سال دی عمر ہے داتا صاحب دی تے محمود غزنوی دنیا دے اندر شہرہ ہے زمانہ جاندہ ہے آپ نو وقت دے حکمران دے بادشاہ نے لیکن داتا صاحب دیاں اکھاں دے وچ اکھاں پا کے ویکھ نہیں سکے اتنی جلال والیاں اکھاں مبارک داتا صاحب دیاں تے آنکھ ٹیک نہ سکینا اکھاں جھک گئیاں تے محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے استاد نو کہنے لگے اے استاد جی انہاں نو نہ چھیڑو انہاں نو نہ چھیڑو انہاں نو جو کر دے کرن دو فرمایا انہاں نو نہ چھیڑو اس بچے دی پیشانی دے اندر ایسا نور میں بیکھ رہا کہ اپنے زمانے نور روشن تے منور کر دیں گے بولو یار سبحان اللہ فرمایا اس بچے دے پیشانی دے اندر ایسا نور ہے کہ جڑا جگ نو چمکا چھڑے گا بولو سبحان اللہ زمانے نو
چمکا دے گا۔ دوستان گرامی، داتا صاحب نے ابتدائی تعلیم حاصل کی تھی، دینی تعلیم پڑھ دے رہے، علم دین حاصل کرن تو بعد، کیونکہ تو انہوں پتہ ہے نا کہ بزرگ فرمان دے نے جاہل اللہ دا ولی نہیں بن سکتا، جاہل اللہ دا ولی نہیں بن سکتا۔ پیر باو فرمان دے نے علم و بات جے فقر کما میں کافر مرے دیوانہ ہو، دیوانہ تے پاگل بن کے بندہ مر جائے گا، فقیری نہیں مل سکتی۔ اگر جاہل بندہ فقیری لبن ٹور پہ، جاہل اللہ دا ولی نہیں ہو سکتا، بے نمازی اللہ دا ولی نہیں ہو سکتا، داڑھی منا فاسق فاجر اللہ دا ولی، بولو تو صحیح یار، سمجھ آ رہی تھا۔ عزیزان گرامی، علم دین پڑھ دے رہے، پھر علم دین حاصل کرن تو بعد مرشد دی تلاش کی تھی، مرشد ملیا، جتنی دیر انہوں نے خدمت کرنی سی خدمت کی تھی، داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ خدمت کرن تو بعد مرشد گرامی نے داتا صاحب دی ڈیوٹی لگا دیتی، فرمایا اے علی بن عثمان، فرمایا بیٹا اسا تہاڈی ڈیوٹی پاکستان لاہور دی سرزمین تے لگانے آ، اوتھے تہاڈے ایک پیر بھائی نے جنہ دا نام میرا حسین زنجانی رحمت اللہ تعالیٰ علیہ ہے، فرمایا بیٹا علی او وفات کر گئے نے، دنیا تو پردہ کر گئے نے، لہٰذا لاہور دا علاقہ اسی تہاڈے سپرد کرنے، لاہور دا علاقہ تہاڈے سپرد کرنے۔ دوستان گرامی، داتا صاحب مرشد گرامی دے حکم شریف دے نال لاہور آئے، بھاٹی دے قریب آ کے آپ نے ڈیرا لگا لیا ہے، بولو تو صحیح، بولو جوانا یار سبحان اللہ۔ عزیزان بو سے پہلے راوی دریا وگدا ہوندا سی، داتا صاحب جے سے پہلے لاہور دے اندر داخل ہوئے نے، ویکھیا لوگ ایک جنازہ لے کے پہ جان دے نے، داتا صاحب جے سے پہلے قریب پہنچے نے، آپ نے پوچھا لوگو ایک دا جنازہ وے، لوگاں نے عرض کی تھی حضور اے میرا حسین زنجانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا جنازہ وے، داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جنازے نو موڈا دیتا وے، کندہ دیتا وے، قبر دے اندر جے سے پہلے دفنا کے واپس آئے نے۔ عزیزان گرامی، میت نو موڈا دیتا نے اپنے پیر بھائی دی نو، اس ویلے آپ نو خیال آیا وے میرے مرشد گرامی نے جڑا حکم فرمایا سی ایویں نہیں فرمایا سی، اللہ دا ولی اے جان دا سی میرا فلانا پیر بھائی جڑا وے ان دا دنیا تو جان دا وقت آ گیا ہے، بولو تو سیار سبحان اللہ۔ فرمایا اونا دے جان دا وقت آ گیا وے۔ عزیزان گرامی، رب دا ولی ہو ہوندا وے جیڑا عالم بھی ہووے، قرآن بھی جانن والا ہووے، شرح حدیث بھی جانن والا ہووے، رب دا ولی ہو ہوندا وے جدی نگاہ 7 زمینہ تے 7 آسمانہ تو پار کم کر دیئے، جاہل اللہ دا ولی نہیں ہو سکتا۔ عزیزان گرامی، داتا صاحب دے مرشد گرامی نے آپ نو پہلے خبر دے دی تھی، اے داتا اے علی بن عثمان لاہور چلے جاؤ، فرمایا تو ہاڈے پیر بھائی اور دنیا تو پردہ کر گئے نے، انہاں دا وصال ہو گیا وے۔ عزیزان گرامی، وہی گل ہوئی جس ویلے لاہور آئے نے، داتا صاحب نے ویکھیا آپ دے پیر بھائی میرا حسین زنجانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا جنازہ پہ جاندہ وے، کندہ دیتا قبر دے اندر دفنا کے واپس آئے نے، بھاٹی دے قریب آ کے ڈیرا لگایا نے، لوگ جوگ در جوگ آپ دی بارگاہ دے اندر آ رہے نے، کافی مرید ہو گئے نے۔ دوستان گرامی، جس ویلے بھاٹی گیٹ، اے بھاٹی گیٹ وائدہ سی بلکہ بھٹی گیٹ آکھیا جاندہ سی، شروع دے اندر انہوں بھٹی گیٹ آکھتے سن، پھر آہستہ آہستہ نام بگڑ دیا بھٹی تو بھاٹی گیٹ آج بن گیا ہے، بولتے صحیح یار سبحان اللہ۔ ایدہ نام بھٹی گیٹ ہے جنہوں آج بھاٹی گیٹ آکھیا جاندہ ہے، یہ ہو سکتا ہے لاہوریاں دی زبان ٹیڑی جی ہوں دی تاں انہوں بھاٹی بن گیا ہوئے۔ دوستان گرامی، جس ویلے داتا صاحب دی عقیدت مند آپ دے مریدین آپ دے نال محبت اور پیار کرنے والے انہوں نے جس ویلے ویکھیا وے رب دے پیارے نے
سیدزادے نے حسنی حسینی سید نالے ساڈا کامل مرشد اس بٹی گیٹ دا نام بٹی گیٹ دے بجائے ایدہ نام حجویری گیٹ رکھیا جاوے تے تا سواد بولتے سیار مریدہ نے آکھا ایدہ نام آج تو بعد بٹی گیٹ نہیں لینا ایدہ نام آج تو بعد داتا صاحب دی نسبت دینا ایدہ نام حجویری گیٹ رکھیا جاوے گا بھٹیاں نو بڑا غصہ لگیا وے بھٹیاں نو بڑا غصہ لگیا دوڑ کے داتا صاحب دی بارگاہ دے اندر آ گئے نے کہن لگے حضور تو ہاڈے نال عقیدت رکھن والے تو ہاڈے مریدین جڑے نے انہاں نے ساڈا باپ دادیاں تو ایدہ نام بھٹی گیٹ سی انہوں بگاڑ کے ایدہ نام تو ہاڈی نسبت نال ایدہ نام حجویری گیٹ رکھ دیتا نے جس ویلے اتنی گال ہوئی ہے داتا صاحب علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمان دینے فرمایا لوگو ایدہ نام حجویری گیٹ نہیں ایدہ نام بھٹی گیٹ ہی رکھا جاوے گا فقیر نو نام دی ضرورت کوئی نہیں ہے فقیر نو نام دی ضرورت کوئی نہیں لہذا پریشان نہ ہو ایدہ نام حجویری گیٹ نہیں ایدہ نام بھٹی گیٹ ہی رکھا جائے گا دوستان گرامی جس ویلے داتا صاحب دا اخلاق ویکھیا نے اخلاق ویکھیا نے آپ دا کردار ویکھیا آپ دی گفتار ویکھیے آپ دا جس ویلے شریعت دا حلیہ ویکھیا نے آپ دے عقیدت بٹیاں دے دل دے اندر جس ویلے آپ دے آؤنا دے دلان دے اندر گھر کر گئی ہے بھٹی جوگ در جوگ داتا صاحب دی بارگاہ دے اندر آ رہے نے اسے وجہ تو آپ دے کمال دی وجہ تو آگے حاضر ہوں دے نے حضور اساں پریشانا سانو کلمہ پڑھا کے نالے اپنا مرید بناوو امام الانبیاء دا سانو غلام بنا دے وہ عزیزان گرامی لاہور دے بھٹیاں نو داتا صاحب نے سبحان اللہ جس ویلے بھٹیاں نے کلمہ پڑھیا وے داتا صاحب نے کلمہ پڑھایا امام الانبیاء دا غلام بنا دیتا نالے اپنے مرید بنا لینے عزیزان گرامی داتا صاحب نے جس ویلے لاہور دی سرزمین تے ایک گورنر ہے نالے جوگی ہے بولتے سیار نالے وقت دا گورنر ہے نالے جوگی ہے جن دا نام راجو جوگی مشہور سی تے داتا صاحب دے مزار دے نال آج بھی انہاں دا مزار جنہاں نو شیخ ہندی آکھیا جاندے بولو یار سبحان اللہ شیخ ہندی بھی انہاں دا نام ہندوستان دے سن نا پاکو ہند سارا ہندوستان آکھیا جاندا سی تے ہندوستان دے شیخ انہاں دا لقب ہویا شیخ ہندی مشہور ہو گئے جویں علی بن عثمان داتا صاحب مشہور ہوئے ایویں راجو جوگی جڑا کلمہ پڑھن تو پہلے جوگی سی راجو جوگی سی راجپور سی یہ بھی تے کلمہ پڑھن تو بعد شیخ ہندی دے نام نہ مشہور ہویا آج بھی داتا صاحب دے قدمہ والے پاسے کھڑے ہو وہ تو سجے پاسے شیخ ہندی دا مزار ہے جڑی قبر مبارک ہے نا وہ شیخ ہندی دی یہی راجو جوگی سی پہلے بولتے صحیح یار سبحان اللہ مشہور ہے داتا صاحب جس ویلے راوی دے کنارے دے بیٹھے ہوئے نے ایک دن جس ویلے بی بیاں مائیاں دودھ دے مٹکے لے کے قریب تو گزر ہویا داتا صاحب نے ویکھیا آپ دا من کیتا آپ دا دل کیتا دودھ پین دا عزیزان گرامی داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمان دینے اے بی بیو ساڑے کو معاوضہ لے لو پیسے لے لو آج ساڑا دل کردہ دودھ پین دا بولتے صحیح یار پیسے لے لے وہ تھوڑا دودھ چاہی دا وے پین واسطے عزیزان گرامی وہ بی بیاں کہہ لگیاں سید زادے نے حسن و جمال دے پہ کرنے نالے رب العالمین دے کامل ولی نے جس ویلے بی بیاں نے ویکھیا انہیں انکار دے کرنو رہیاں انکار نہیں کر سکیاں نے کہن لگیاں میں اے بابا جی حضور دودھ تا ضرور دے دیں دیاں لیکن وجہ ہے وقت دا گورنر ہے یعنی ظاہری دنیاوی طاقت بھی ہے وقت دا گورنر ہے نالے جوگی ہے اگر دودھ دوہانو دے مانگیاں وہ دے دودھ دے اندر کمی آ گئی دودھ تھوڑا ہو گیا آج دودھ انہوں نہ دیتا ساڑیاں مجھان دے تھنا دے اندر خون چلا دے وے گا عزیزان گرامی داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمان دینے اے بی بیو دودھ تسا سانو دے دے وہ
او جوگی جانے تے اسی جانیے جوگی جانے تے اسی جانا گے عزیزان گرامی جس ویلے اتنی گل ہوئی ہے بیبیاں نے دودھ دیتا وے داتا صاحب نے دودھ پیتا وے آپ نے دعائے خیر فرمائیے جس ویلے جوگی نو پتہ چلیا اگلا دن ہویا دودھ جس ویلے گھٹ پہنچیا وے جوگی نو خبر ہوئی ایک بابا آ گیا وے دوڑ کے بعد داتا صاحب دی بارگاہ دے اندر آ گیا وے آگے کہن لگا اے بابا جی تسی کون ہو کتھوں آئے ہو کدے واسطے آئے ہو داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے بیلیا وجہ کیے کہن لگا تو ساڑھا دودھ روک دیتا وے میں نہ دیا مجھان دے تھنا دے اندر میں دودھ دی جگہ تے خون چلا دے مانگا داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے اے جو گیا تو جو کرنا بھی کر لے اسان دودھ ایمیں نہیں لیا دودھ دے پیسے دیتے نے وہ دا معاوضہ دے کے دودھ لیا وے اسا کوئی زیادتی نہیں کی تھی عزیزان گرامی آپ فرماندے نے تو کی کرنا میں کہن لگا بابا تینو ایمیں سمجھ نہیں آنی میں تینو ہونے دسنا وا میرے اندر کمالات کنے نے میں طاقت کتنی رکھنا وا آپ فرماندے نے جو کرنا ہی کر لے جوگی سی اپنی طاقت دے نال جھوٹی طاقت دے نال ہوا دے اندر اڑنا شروع کر دیتا سوں بولتے سے یار جوگی یہ اپنی طاقت بھی کھان لگا انہوں پتہ نہیں اے رب دے ولی نے انہاں دے سامنے جوگ نہیں چل دے انہاں دے سامنے اے جادو نہیں چل دے ہوں دے جتھے دنیا داراں دے جادوان دی انتہا ہو جان دی ہے رب دے فکیران دی اتھوں اجے ابتدا بھی نہیں ہوں دی ہے بولتے سے یار سبحان اللہ جس ویلے فضا دے اندر جوگی اڈن لگ پیا وے داتا صاحب نے وے کیا فضا دے اندر اڈنا شروع کر دیتا وے عزیزان گرامی ہن توجہ رکھنا جڑی میں گل کرنا چاہنا اج اساں اس گئے گزرے دور دے اندر اسی ماسا کوئی اگر جگ دے اندر کوئی کمال ویکھیے چمک دمک ویکھیے اپنا اساں نکی نکی گل تو اپنا ایمان دا سودا کر بیٹھنے بلکہ بزرگ فرماندے نے آج کوئی بندہ ان جا فضا دے اندر اڑنا شروع کر دے وے اسی تے کہاں گے اے رب دا کامل ولی ہوئے گا بولتے سے یار سبحان اللہ بلکہ میں پچھلے جمعے نو بھی آکھیا سی نہ ہوا دے اندر اڑنا کمال ہے نہ پانی دے اندر گوتے مار لینا کمال ہے نہ جھٹ دے اندر ایک دنیا دی نکر تو لائے کے دوسری نکر تک چلا جانا یہ بھی کوئی کمال نہیں نہ آسمان دے اندر اڑنا کمال ہے نہ پانی دے اندر اڑنا گوتے لگانا کمال ہے نہ جھٹ دے اندر ادھر جھٹ دے اندر ادھر جانا کمال ہے یہ ظاہری کرتب بکھانا اکرامات جڑیاں نے اکرامتا کوئی کمال نہیں بندے دا کمال اس گل دے اندر ہے بندے دا دل ہر وقت مولا دی یاد دے اندر لگا رہنا ہے یہی سب تو بڑا کمال ہوندا وے جس ویلے بندے دا وے جس ویلے بندے دا دل ہر وقت رب العالمین دے نال بندہ دل لا لیندا وے ایک پل دے واسطے بندے دا دل رب دی یاد تو غافل نہیں ہوندا کرامات رب انعام دے اندر عطا فرما دیندا ہے اصل کمال رب دے نال اپنا دل دا رابطہ قائم کرنا ہے بولتے سے یار سبحان اللہ ہن ادھر جادوگارے راجو جوگی ہے ہوا دے اندر بھی اڑتا ہے نہ کوئی پر لگے نے نہ کوئی انجن لگے آوے کوئی چیز نہیں لگی ہے اپنے جادو دے نال ہوا دے اندر بھی اڑتا ہے لیکن انہوں پتہ کوئی نہیں سامنے داتا صاحب نے بولتے سے یار سبحان اللہ ایمین علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے کوئی اندازہ کر سکتا ہے اسے کہ زور بازو کا بولو یار سبحان اللہ علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے کوئی اندازہ کر سکتا ہے اس کے زور
رے بازو کا نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیر۔ آپ فرماتے نے اللہ دے ولیاں دے بازو دی طاقت دا کون اندازہ کر سکتا ہے؟ جنہ دی نرم و نازک اکھ دا ایک کمال ہے، جدر اکھ اٹھ جاندی ہے لوگاں دی تقدیر بدل دیں دے۔ بولو سبحان اللہ۔ اور جنہ دی اکھ دا ایک کمال ہے انہاں دے بازو دا کی کمال ہوئے گا؟ بول دے صحیح دوستان گرامی، عزیزان گرامی، جو کہ ہوا دے اندر پہ اڑتا ہے، داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جس ویلے ویکھیا وی اے تے جادو اے کوئی کرامت نہیں، آپ نے اپنی وہ لکڑ والی کھڑاؤں مبارک اپنی جتی مبارک نو انگلی دا اشارہ کیتا وے، ادھر جوگی اپنے پورے وجود نال ہوا دے اندر پہ اڑدا وے، ادھر داتا صاحب دی انگلی دا اشارہ ہویا وے، داتا صاحب دا اپنا کمال دے ایک پاسے وے، داتا صاحب دے اشارے دے نال وہ لکڑ دی جتی بھی اڑنا شروع ہو گئی ہے۔ بولو تے صحیح یار سبحان اللہ۔ داتا صاحب دی جتی ہوا دے اندر اڑنا شروع ہو گئی ہے۔ آپ نے حکم فرمایا سی اس جوگی دے سر دے اندر وارو واری جس ویلے داتا صاحب دی جتی بجدی پئی ہے، جس ویلے خدمت بھی کر دیتی ہے، نالے قدمی سٹ دیتا وے، جوگی جس ویلے زمین تھی آیا، داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے قدمی ڈگیا وے، قدمات ہاتھ رکھ کے عرض کردہ وے حضور میں نو سمجھ آ گئی ہے، میں نو پتہ چل گیا وے تسی کوئی جوگی نہیں، تسی کوئی جادوگر نہیں، رب دے کامل ولی ہو، حضور میں نو کلمہ پڑھاوو، نالے اپنا مرید بناوو، نالے امام الانبیاء دا غلام بنا دے وہ۔ عزیزان گرامی داتا صاحب نے کلمہ پڑھایا، اپنا مرید بنایا، حضور دا غلام بنا دیتا ہے۔ بولو یارو چبانا راوی دے تائیدار فرماندے نے زاد زامن ہوئی ڈھولا جہانی اور باج تو ساڑے وہ دھندے چھوڑے دتونی کو جی جانے کے میں نو سب چھوڑے گیونی ڈولا ساریاں لجا گل تیرے پیونی ڈولا ساریاں لجا گل تیرے پیونی۔ عزیزان گرامی داتا صاحب دے قدماں تے ہاتھ رکھے نے، عرض کردہ حضور میں نو اپنا مرید بنا لے وہ، نالے امام الانبیاء دا غلام بنا دے وہ۔ عزیزان گرامی کلمہ پڑھیا مسلمان ہو گیا وے، آج شیخ ہندی دے نال نام دے نال مشہور ہے، داتا صاحب دے قدمہ مبارک پاسے کھڑے ہوئیے، سجے پاسے شیخ ہندی اسے راجو جوگی دا جڑا پہلے راجو جوگی سی او دا مزار ہے، انہاں نو بھی سلام کیتا جاندہ ہے، انہاں نو بھی سلام آکھیا جاندہ ہے۔ عزیزان گرامی پتہ چلیا جس ویلے داتا صاحب بھاٹی دے قریب تشریف فرمانے آپ نے ایک مسجد بھی بنائی ہے، رب دے ولیاں دا کام ہوندا وے، نہ آپ مسجد تو دور ہوندے نے، نہ اپنے عقیدت مندہ مریدہ نو مسجد تو دور کر دینے، جیڑے مسجدہ تو دین شریعت تو دور کرنے والے ہوندے نے، او جاہل ان پڑھتے ہو سکتے نے، بے ایمان تے ہو سکتے نے، رب دے ولی نہیں ہو سکتے نے۔ رب دے ولی اوہی ہوندے نے جیڑے مسجد دے قریب کر دینے،
شریعت دے بھی قریب کر دینے، رب رسول دے قریب کر دینے، وہی رب دے فقیر ہوندے نے۔ عزیزان گرامی، داتا صاحب نے ایک مسجد بنائی ہے لاہور دے اندر، جیڑی پورے بر صغیر دے اندر سب تو وڈی مسجد داتا صاحب دی ہوندی سی۔ بولو تو سیار سبحان اللہ، آخر تک سارے کہو سبحان اللہ۔ لاہور دے اندر رہن والے ہو، لاہور نو عزتاں ایویں نہیں ملیاں، داتا صاحب دے صدقہ وے، رب دے کامل ولی دے صدقہ وے۔ بولو تو سیار سبحان اللہ۔ لاہور دے اندر رہندے ہو، داتا علی جبریل لاہوری دا ذکر سن کے بھی بولنا چاہیے سبحان اللہ۔ دوستان گرامی، داتا صاحب نے جس ویلے مسجد بنائی ہے، لاہوریہ نے اعتراض کر دیتا۔ لاہوری کہن لگے نے داتا صاحب دی مسجد دا محراب قبلے وال سیدھا نہیں ہے۔ یہ بڑے الٹ جے دماغ دے لاہوری ہوندے نے۔ اب بولتے سے یار سبحان اللہ۔ لاہوری کہن لگے نے بڑے بڑے غیرت شرم و حیا دے پیکر بھی ہوئے نے، تے بڑے بڑے بغیرت بھی لاہور دے اندر وسدے نے۔ اب بولتے سے یار کہن لگے داتا صاحب دی مسجد دا محراب قبلے وال سیدھا نہیں ہے۔ داتا صاحب نو جس ویلے پتہ چلیا، آپ نے فرمایا لاہور والے ہو، فرماندے نے لوگوں جنوں میری مسجد دے محراب دے نال اختلاف ہے، فرمایا آج نماز ساڈے پیچھے پڑھ لوے۔ بول دے صحیح یار، بول دے جاؤ سبحان اللہ، وقت تھوڑا وے۔ فرمایا جنوں ساڈے مسجد دے محراب دے نال اختلاف ہے، آج نماز ساڈے پیچھے پڑھ لوے، پتہ چل جائے گا مسجد دا محراب سیدھا ہے کہ نہیں۔ دوستان گرامی، جس ویلے نماز دا وقت ہویا، لاہوریے اکٹھے ہو گئے نے، پیچھے صفحہ بن گئیاں۔ جس ویلے داتا صاحب نے فرمایا اللہ اکبر، اللہ اکبر، جس ویلے داتا صاحب نے آکھیا وے، سارے صفحہ والیا، سارے نمازیاں نے ویکھیا وے، رب دا کعبہ جناب داتا صاحب دی مسجد دے محراب دے اندر ٹورے آیا ہے۔ رب کعبہ دا کعبہ جیڑا وے قبلہ شریف داتا صاحب دے محراب دے اندر آ گیا وے۔ سارے نے لاہور دے اندر خانہ کعبہ دی زیارت کر لئی ہے۔ اچھی بانا بولو یار سبحان اللہ۔ دوستان گرامی، یہ کوئی ایویں ہستی نہیں ہے جنہ دی بارگاہ دے اندر خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ ورگے جنہ دا زمانے دے اندر نام ہے، جنہ دے ولی ہون دے اندر لوگاں نو شک کوئی نہیں ہے۔ خواجگانے چشت اہل بہشت دے آسمان ولایت دے ستارے نے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ بھی داتا صاحب دی مزار تے آندے سن۔ 40 دن دا چلہ کتاب دے قدمہ والی جگہ دے 40 دن دا چلہ کتابے، جس ویلے خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ 40 دن گزارن تو بعد چلہ کرن تو بعد جو فیض لینا سی لین تو بعد داتا صاحب دے مزار وال متوجہ ہو کے اکھاں بند کر کے مراقبہ فرمایا نے۔ جاندے ہویا آپ اتھے شیر لے گئے نے، گنج بخشے فیض عالم مظہر نور خدا۔ بولو تو صحیح یار سبحان اللہ۔ اے کسے تیرے میرے ورگے کسے عام بندے دی گل نہیں، خواجہ اجمیری ولیاں دے سردار نے، ہندوستان دے بیتاج بادشاہ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جس ویلے ظاہری فیض لیا، باطنی فیض لائے کے اپنی آنکھاں دے نال نور و تجلیات کرنا جس ویلے داتا صاحب دی قبر مبارک ٹوٹ دیاں ویکھیاں نے، فیض ملیا نے۔ فیض ملن تو بعد کسی عام بندے دی گل نہیں، جنہاں نو فیض ملیا ہے او کہہ رہے نے، آپ جانتے ہوئے لکھ رہے نے، آپ دا کلام ہے خواجہ اجمیری دا کلام آپ فرماندے نے، گنج بخشے اگر پڑھنا آندا ہوئے تو 2-3 مرتبہ میرے نال پڑھ رہنا، گنج بخشے فیض عالم مظہر نور خدا، ناک سارا پیر کامل کا
کاملا رہنما نا کہ سارا پیر کامل کاملا رہنما اور گنج بخشی آپ کی آفاق میں مشہور ہے کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھے شرم کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھے شرم خواجہ جو میری رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے حضور داتا صاحب دی بارگاہ دے اندر عرض و معروض کر دیا ہویا کر کرم یعنی کی مطلب آپ بھی نظر کرم فرماو نالے ادھرو بھی نظر کرم فرما دے وہ ادھرو بھی کروا دے وہ آپ بھی نظر کرم کر دے وہ کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھے شرم بولو تو سیار سبحان اللہ 2 منٹ اور جناب دے لینے نے توجہ ہے تے کہو سبحان اللہ عزیزان گرامی رب دا ولی او ہوندا وے جنہ دی بارگاہ دے اندر جائیے رب دے ولیاں دی بارگاہ دے اندر گڈیاں لین واسطے نہیں جائی دا کوٹھیاں بنگلے لین واسطے دنیاوی مال و دولت لین واسطے نہیں جائی دا بیوی بچیاں دے سوال نہیں ہوندے رب دے ولیاں دی بارگاہ دے اندر جائیے رب دے ولیاں دی بارگاہ دے اندر گڈیاں لین واسطے نہیں جائی دا کوٹھیاں بنگلے لین واسطے دنیاوی مال و دولت لین واسطے نہیں جائی دا بیوی بچیاں دے سوال نہیں ہوندے رب دے ولیاں دی بارگاہ دے اندر جائیے او تو رب دی شریعت قرآن یا رب دی شریعت اسلام لین واسطے جائی دائے بولتے سیار سبحان اللہ کیونکہ دنیا ادنا ہے آخرت دا جہان آلہ وے ادنا دے اندر آلہ نہیں ہوندہ آلہ دے اندر ادنا بھی آ جاندہ وے جدو آخرت دا جہان دین منگو گے رب دنیا دین دے صدقے دے چھڑے گا بولو تو سیار سبحان اللہ عزیزان گرامی وقت ختم ہو گیا آخری کلام جناب نو پڑھا لینا آپ بھی داتا صاحب دی بارگاہ دے اندر حاضری دے کے جناب کولوں اجازت لے لواں بولو تو سیار سبحان اللہ آخری مرتبہ مل کے محبت نال پڑھ لو وہ انجے سارے ولی رب دے سونے توجہ ہے تو بول یار سبحان اللہ دوستان گرامی اللہ دا ولی میں ذکر کر رہے ہیں داتا صاحب عزت رکھنا محبت کرنا والے حاضری ہوئے نہ ہوئے اللہ دا مزہ آ رہا ہے کہ نہیں یار دل خوش ہوندہ ہے خوش ہوندہ ہے نا تے بزرگ فرماندے نے کہ اللہ تے ولیاں دا ذکر سن کے خالی خوش نہیں ہونا مومنو ہوندہ ہے ولیاں دے نال محبت اور پیار کرنے والا سچا او بندہ ہوندہ باقی منافق ہوندہ ہے سچا ہوندہ ہے جیڑا ولیاں دے نقشے قدم تے چلن والا ہوگا بول سبحان اللہ ایک اللہ دے ولی نے ہوتا ایک مرید سی اللہ دے ولی دے فقیر دا ایک مرید سی تے او مرشد گرامی جو تبرک کھانا نا توجہ رکھنا روٹی کھانی پانی بچنا تھا ٹکڑے جو بچنے تھا سالن جو تبرک بچنا انہیں سارے پیر بھائی سارے لوگوں نے بھاج کے جا کے نا فوراں جا کے اپنے مرشد دے جڑے ٹکڑے بچے سننا انہوں جلدی جلدی نہ کھا جانا پانی بچے ہونا جھوٹاؤ پی جانا ٹکڑے بچے نے کھا جانا انہوں فقیر اللہ دا کامل سی توجہ ہے نا توجہ ہے تو بولو یار سبحان اللہ اللہ دا کامل فقیر سی دنیا دار تھوڑا سی 4 دن مرید دے گھر جاوے چوتھے دن جاوے تو مرید دی بیوی غائب بولتے صحیح ولی نہیں ہوندہ 4 دن مرید دے گھر جاوے چوتھے دن جاوے
मुरीद दी बुढ़ी ने लभे। अब बोल ते सही समझ आई ता बीबियां नूं थापड़े मारन वाले असां वेखे ने। रब दे वलीए नहीं होंदे, रब दे वलीए होंदे ने ओ जेड़ा दर ते आवे ओंदी भी तार उधर मिला देवे। बोलो सुभान सुभान अल्लाह। दोस्तान गिरामी रब दा फकीर सी, करीब बिठा के ना कहने लगे पुत्रा इधर आ। फरमाया तू सारी जिंदगी मेरे बचे हुए टुकड़े खांदा रहे, मेरा जूठा पानी पींदा रहे। फरमाया मैनू तू पूरे नू सिर तू लैके पैरों तक चट चट के मेरे पूरे वजूद नू खा जा, तैनू वो फैद नहीं मिल सकता। अगर कोई मकाम पाना चाहना है, फैद लेना चाहना है, तो फरमाया सारी जिंदगी तू मैनू पूरे नू खा भी जावेगा, कोई फायदा नहीं लभ सकता। तैनू फायदा ता ही लभना है जे मेरे नक्शे कदम ते चलेगा, मेरे पीछे चलेगा, ता फैद मिलना है। दोस्तान गिरामी ये मामूल है, मियार है, तकड़ी है। सुन्नी ओ हुंदा है जेड़ा बाबा फरीद दाता अली जुवेरी दे नक्शे कदम ते चलने वाला हो। दोस्तान गिरामी ता करके आखिरी मरतबा मिलके पढ़ लो वो ओंज सारे वली रब दे सोने मेरे दाता जिया कोई होर नहीं। पढ़ोगे यार, पढ़ोगे? मैंने कलाम बड़ा वैसे ना दिल करता है कि जुमा लंघ भी जावे पढ़ी रखा। बोलो यार सुभान अल्लाह। आखिरी मरतबा पढ़ोगे तो वक्त आया नहीं होगा, उन्हें जान छड़ देवांगे थोड़ी। पढ़ोगे तो हथ खड़ा करो हा भला। जिन्हें ने चुके जो नहीं पढ़ते चलो ना पढ़े, जिन्ना चुके इन्ने पढ़ोगे ना तो लुत्फ दुबाला हो जाएगा, मस्जिद की फजा गूंजेगी। अजीज़ान गिरामी मिलके पढ़िए ओंज सारे वली रब दे सोने बाबा फरीद सोना वे, मेहरे अली सोने ने, शेर रुबानी सोने ने, आला हजरत मुजद्दिद अल फिसानी रहमतुल्लाह ताला अलैह, ख्वाजा जुमेरी सोने ने, बहाउद्दीन ज़िक्रिया मुल्तानी रहमतुल्लाह ताला अलैह। ओंज सारे वली रब दे सोने मेरे दाता जिया कोई होर नहीं। ओ जेड़े दाता साहब दे सदके पे खांदे ने, ओंज सारे वली रब दे सोने मेरे दाता जिया कोई, ओ मेरे दाता जिया कोई होर नहीं। उंज सारे वली रब दे सोने मेरे दाता जिया कोई होर नहीं। ओ मन सजना ते भावे ना मन तू मेरा तेरे ते कोई जोर नहीं। ओ मन सजना ते भावे ना मन तू मेरा तेरे ते कोई जोर नहीं। उंज सारे वली रब दे सोने मेरे दाता जिया कोई होर नहीं।